رحمت علیہ فرشتے کاپیاں پنسلا چاہتے پہلے پڑھنے مسلمانوں تمہاں دیتا حضور جو اتنی بارش ہے گپ پہ جیسا جو آئے بیٹھوں یارو خالی آئے بیٹھوں یا انعامی مل سے فرمائنے جیڑھا بھی آوے فرشتہ ہوں نہ ہی لکھے دے ہوں دے پیو دا نہ ہی لکھے دے یہ تو سارے آجاد نسی نہ ہوئے اگر کہیں دا ذکر وزیر دا سامنے تھی وے تو اونی ممدہ کہیں دا ذکر صدر دا سامنے تھی وے تو اونی ممدہ تے کو مبارک ہوئے تیرا ذکر اج رب اکبر دے سامنے تھی وے حضور علیہ السلام فرمیندن جڑے ویلے محفل ختم تھی وے سونا نالے اپنے گھر بعد چویندن سنا نالے بعد چویندن لیکن رب دی رحمت علیہ فرشتے اللہ سے کنے پہلے پہنچویندن اپنا ایمان ہے نا سے جو اللہ سے سب کچھ جانا نالے اجانی سیر لو دے دے زبان کو تکلیف نہ پیرے مسلمانوں یاد رکھو جو سیر لوڈن ثواب کہنا مل سوے میرے حضور قبلہ حاجی شاہ سید جگر گوشے اللہ سلامت رکھیں گے کیونکہ جو سونا خطاب پہ کریں دے ہم توارے سینے منور پہ کریں دے ہم تے ول پہ اکھیں دے ہم جو آج کو سبحان اللہ کو تم معلوم دیا جو سیر لوڈن ثواب کہنا مل سے زبان کو چولن ثواب مل سے جتنی علماء بیٹھے نے کنو پوچھا ہاں صحیح ایک کسا کو اللہ سی سیر بھی دیتے زبان ہی دیتی ہے تو دیتا کیوں ایسے سارے اکیزن اللہ سی سیر دیتے اپنے کو جھکاوان دی خاطر زبان کو پیدا کی دس یار دے ذکر علامہ دی اور اللہ سی سب کچھ جان دینا صحیح لیکن جانی جان رب فرمین دے یا ملائکتی کیفا رفتم عبادی یا ملائکتی کیفا ترکتم عبادی اے میرے فرشتو آج دھرتی تے گئے ہوئے زمین دے مہمان بن تھے ہوئے دسو میرے بندے کیا پہ کرے دے ہم فرشتے عرض کرے سن کریمہ آج فلانے علاقے دے ہاسے امین فریدی دے گھر وچ مہمان بن تھے ہاسے میرا کریمہ میوی مسدہ کھڑا ہوئی علمہ بھی پشا ہویا ہوئی کہیں گنڈر پیاری کہنا ہوئی صوفیت باہر والے پلنگے تے باہر والے آج مٹی تے بہت بیٹھے آتن فضل رب اللہ اور کیا چاہیے وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے حضور سیندے رنگے ہوئے حضور فرمیدن جیڑے والے فرشتے عرض کریندن کریمہ ایک تیرے مدنی دا نوکر تیرا ذکر کریندہ جتنی مجمع ہر عاشق محمد محمد کریندہ تیرے محمد دا ناسوڑ ٹھر ٹھر ویندہ اللہ فرمیدے فرشتو میرے یار دے ذکر چٹھر دے بیٹھے ہن والگواہ تھی ونو اور جتنا بھی محفلت شرکت فرمائی بیٹھن عرش والے کریم سارے دے گناہ مٹائی بیٹھن جمتی بڑھائی حضور علیہ السلام دے رنگے ہوئے فرشتے عرض کرندن کریمہ مالک جو تھیوں جائیں کو چھوڑے تیری مرضی جائیں کو ڈھکے تیری مرضی لیکن جانی جان ربا یک سونن دینیت نالائے ہن کئی آیا لم کر کھامر کیتے کئی آیا پیر بھگتامر کیتے اللہ فرمیندے فرشتو چپ کر ونجو میں عالم الغیب ربا بندے دی بدکاری کو دیکھا یا مٹھے محمد دی یاری کو دیکھا میں کو اپنے یار نال پیارے جڑا مدنی دے ذکر تھیندہ باغ بہارے سارے کو بخشی بیٹھا پروردگار یارو ایمان نہ لکھو ہاں ہی نیند وچ آوڑے تے پچھانے تے تلے باہنے جنت مل پوے کم نہ پھیرا ہے یا کنا سے